السلام علیکم جی۔ ایہہ ساڈا نکا ویر آ جی، 319 چوک اعظم لیہ توں اسد ارائیں۔ اوہ سانوں رابطے چ رہندا، فون وی کردا رہندا تے اک دن دسدا سی، کہندا چاچو ساڈے ایتھے نا ددھ دے بڑے حالات ماڑے آ تے دوجھی ایہہ نا نالے لیندے نئیں ددھ تے نالے پیسے بہت گھٹ لاؤندے آ تے اوہ اسیں بڑے پریشان آں۔ میں اوہنوں کہیا، میں کہیا کوئی نئیں پت، پریشانی کیہڑا ملک چ ایہی رہ گئی آ، پریشانیاں تاں ہور ای نئیں مکدیاں بتھیریاں، تے کلے ددھ والی کاہدی پریشانی آ؟ تے گل وی ٹھیک آ بائی، ددھ دے نا حالات ماڑے آ تے بہتے ای زیادہ حالات ماڑے آ۔ دوجھیاں دا نا ایداں ای آ وی جے کوئی چنگا دوجھی آ، اوہ 10 روپئے دیندا تے اوہ ددھ دے پیسے نئیں لاؤندا۔ تے جے کوئی اوداں دے دوجھی آ، اوہناں نے 10 روپئے دینے نئیں گے کسے نوں وی، گیڑی تے گیڑی، اگلی 15 تے لے لیو، اگلی 15 تے لے لیو۔ باقی بھائی کوئی نئیں، خیر آ، اللہ خیر کرے، اوہدی ذات ای بہتر کرنے والی آ۔ تے ہن جے گلاں نوں سوچیے، پانی دی بوتل آ بھائی، اوہ 120 روپیاں دی آ تے ددھ 80 روپئے کلو آ۔ تے دیکھو تاں اس ملک دیاں ونڈاں تے گلاں دیکھو، ساریاں قیامت دیاں نشانیاں نئیں، ساریاں گھاٹے دیاں گلاں۔ بالکل۔ وی پانی دور خدا دے توں وی اتے ہویا کھڑا۔ بالکل۔ ہیں؟ میں کہندا چاہ لبھنوں ہٹ جانی۔ ایہہ جیہڑے حالات ہوئے آ بائی، اللہ دی ذات آ بہتر کرنے والی۔ تے باقی جو ہن دوجھی گھراں چوں ددھ لے کے خالص اوہدے نال کردے آ۔ ہن ایتھوں دوجھی اک سیگا تے اوہنے نا واہوا ددھ لیا تے اوہ جا کے نا نلکے توں صاف ستھرا پانی وی نہ پایا۔ اچھا۔ تے کھالے توں ای پا لیا۔ تے اوہ گلاں گلاں دے وچ اسد بھائی نوں دسنا سی وی آہ منڈا وی لیہ توں آیا سانوں ویر ملن ساڈا، 434 چک آ ایہدا، تے 434 چک توں لیہ توں آیا ملن سانوں ایہہ ویرا۔ تے اوہ دوجھی نے نا پانی پا لیا بھائی کھالے دے وچوں، تے 10 سیر ددھ ہوؤگا وچ، 5 سیر پانی پا لیا وادھا کر کے۔ ہاں جی۔ گھراں والیاں نوں کہندے اگے وکدا ای نئیں گا۔ ہاں جی۔ تے اوہ جدوں پا لیا بھائی تے اوہ نا اوہ ددھ چ پانی پا لیا تے شہر گیا تے اوہ جاندیاں نوں نا کوئی ماڑا گھر سی، اوہ کتے کہن لگا وی بھا پائیا ددھ تاں دئیں۔ تے اوہنے ددھ پا کے دتا تے اوہدے وچ کتے ڈڈی سی۔ اوہ کہندا بھا آکھیا ددھ چ ڈڈی آ۔ تے اوہ دوجھی اگیوں کہندا وی ہور ہن تینوں پائیا دے وچ مچھی پا دیاں۔